مہربانی سر بہت شکریہ سے سوال فرماؤ میرے کا اڑائی رکھ چرنٹے متا لگ بنین کچے کوٹھے دی سننی بنیلی بچا کا اڑائی رکھ چرنٹے متا لگ بنین کچے کوٹھے دی سننی بنیلی بچا ہونی لج پار سنگتی تصرفہ نہ کر بامے گھر بار لا چنگے بیلی بچا اللہ عادل سعید بھولے کچن رہے کھٹے کہکان نہیں متا خود ڈھائے پمے اوے پا نہ جھاتی کسے دی حویلی دے وچ کہیں دی جھاتی تو اپنی حویلی بچا پا نہ جھاتی کسے دی حویلی دے وچ کہیں دی جھاتی تو اپنی حویلی بچا رب دیندا ہے عزت بے حیا نو نہیں سکھا ہوندا رب دیندا ہے عزت بے حیا نو نہیں سکھا ہوندا جے دیوا بال رکھا تا ہوا نو نہیں سکھا ہوندا پہ پھٹ گئے خون بندیاں دے صحیح دنج ڈٹ منافق ہن جے رج روٹی پھرا کھاوے پھرا نو نہیں سکھا ہوندا جے رج روٹی پھرا کھاوے پھرا نو نہیں سکھا ہوندا تے تھک پیو تے میں ایں لو شیر پڑھا صرف صرف دو شیر پڑھا زیادہ میں تکلیف نہیں جنے جواب نہیں آنکھے جدن سعید حیا نہیں سنگتا آلے میلے وگ گئے آنکھے جدن سعید حیا نہیں سنگتا آلے میلے وگ گئے وے پگڑیاں بٹیاں کوئی نہیں ویدا ہن اتوار دے ویلے وگ گئے پگڑیاں بٹیاں کوئی نہیں ویدا ہن اتوار دے ویلے وگ گئے وے بخت سے تا ٹھگ سجنا دا آسیوں پاسیوں ڈھگ لگ ویندا ہن سن گرو جی کون سڑیندا ہے دولت مک گئی چیلے وگ گئے ہن سن گرو جی کون سڑیندا ہے دولت مک گئی چیلے وگ گئے جیڑے غیرت تے بندیائی جلان دین گھر بیٹھیاں عزت کما سکدے ہیں